بیماروں واسطے دعا فرماؤ، جتنے بیمار نے اللہ پاک صحت کامل و عاجل عطا فرمائے، جو پریشان نے اللہ سب دیاں پریشانیاں دور فرمائے، دکھیاں دے دکھ ملا مالک دور فرمائے، جتنے بھی ساڈے گھراں اندر ہسپتالاں وچ بیمار نے اللہ صحت کامل و عاجل عطا فرمائے، اللہ انہاں نوں معاف فرمائے، کروٹ کروٹ اللہ پاک بزرگاں نوں جنت دا داخلہ نصیب فرمائے، قبر نوں اللہ جنت دا باغیچہ بنائے، دیگر جنہاں دے والدین مجھ سمیت دنیا تو جا چکے نے اللہ سارے دیاں قبراں نوں نور نال منور فرمائے، اللہ قبر دیاں مشکلات تو محفوظ فرمائے، اللہ جنت دیاں ٹھنڈیاں ہواواں بستر نصیب فرمائے۔ ایک اعلان ہے ساڈے محترم بھائی محمد الماس کھوکھر ولد محمد انور کھوکھر مرحوم شاہین سکول والے، انہوں نے مسجد واسطے مسجد دے نیچے والے حال اندر جتھے نمازاں حفظ دی کلاس ہوندی ہے، خواتین جمعہ پڑھ دیاں نے ماشاءاللہ، اے حال تے تعمیر ہو چکیا ہے تو او دے اندر کم جاری ہے، انہاں ماشاءاللہ 1,20,000 روپیہ مسجد دی خدمت کی تھی، مسجد دی خوبصورتی واسطے جڑے ضروری کم نے انہاں واسطے، تو یقیناً اس مادہ پرستی دے دور اندر یہ خدمت ہے انہاں دی، اللہ پاک اس نیکی نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ انہاں دے والد محترم واسطے دعا دی درخواست ہے کہ اللہ انہاں نو معاف فرمائے، جنت دا داخلہ نصیب فرمائے، اللہ اخروی زندگی انہاں واسطے آسان بنائے، بتقاضۂ بشریت جو کمیاں کوتاہیاں میرا مالک معاف فرمائے، اور اس بچے نو اس بھائی نو اللہ انہاں دے والد محترم واسطے صدقہ جاریہ بنائے۔ اولاد جو بھی نیکی دا کم کردی ہے ماں باپ نو او دے چوں اللہ اجر و ثواب ضرور عطا کردا ہے، تو نیک اولاد اے اللہ دی بڑی نعمت ہے، رحمت ہے، جڑی ماں باپ دی طرفوں کو صدقہ جاریہ کردے نے، تو اللہ انہاں دے کاروبار اندر برکت فرمائے، اور رب ذوالجلال والاکرام انہاں نو مزید خیر و برکات عطا فرمائے، انہاں دے گھر تے رحمتاں برکتاں دا نزول فرمائے، بچیاں نو اللہ صحت و سلامتی عطا فرمائے، والدہ محترمہ بیوی بچے جتنے بھی نے اللہ پاک ساریاں دے حال تے رحم فرمائے، اور اللہ اپنے اس گھر نو مزید خوبصورت بنائے، ادیاں رونقاں اندر اضافہ فرمائے۔ الحمدللہ رب العالمین۔